بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج تہاڈے واسطے نویں اک غزل لے کے آئے آں۔ تے امید کردے آں کہ تہانوں غزل پسند آئے گی، تسیں ایہنوں لائک کرو گے تے ایہنوں دوستاں دے اگے شیئر کرو گے۔ جیویں کہ تسیں جاندے جے کہ دسمبر دا مہینہ شروع ہو چکیا ہے تے دسمبر دے مہینے نوں شاعری دے وچ، ادب دے وچ ہجراں دا مہینہ آکھیا گیا ہے۔ بہت سارے شعراء نے، شاعراں نے، ادیباں نے، مصنفاں نے دسمبر نوں شاعری دے اندر ہجر دا استعارہ قرار دتا ہے تے دسمبر دے اتے بہت سارا کلام لکھیا۔ شعراء نے شاعری لکھی ہے تے ون سونے شعر لکھے نیں۔ کسے نے ہجراں دا ذکر کیتا ہے، کسے نے اماوس دی راتاں دا ذکر کیتا ہے۔ تے چونکہ دسمبر دا مہینہ ہے تے اسیں چاہندے ساں کہ تہانوں دسمبر دے حوالے نال کجھ شاعری سنائیے۔ ساڈی اس غزل دے وچ اج دسمبر دا وی ذکر ہوئے گا، تے امید ہے کہ تہانوں پسند آئے گا۔ تے چلو چلیے جی، میرا خیال ہے ہن غزل دی طرف۔ تے غزل دا مطلع ہے جی کہ وچ دسمبر اوہدیاں یاداں زہر توں وی زہریلیاں نیں۔ واہ واہ، سوہنا۔ وچ دسمبر اوہدیاں یاداں زہر توں وی زہریلیاں نیں۔ سنیا اے اوہدی ویہنی دے وچ اج کل ونگاں پیلیاں نیں۔ واہ واہ۔ سنیا اے اوہدی ویہنی دے وچ اج کل ونگاں پیلیاں نیں۔ تے چنگا چوکھے وسدے پئے ساں، دوویں چنگے وسدے پئے ساں پیار دی مست حویلی وچ۔ واہ واہ۔ دوویں چنگے وسدے پئے ساں پیار دی مست حویلی وچ، ایویں دنیا داراں لائیاں پیار ساڈے نوں تیلیاں نیں۔ واہ واہ واہ۔ ایویں دنیا داراں لائیاں پیار ساڈے نوں تیلیاں نیں۔ تے اوہدے دل دیاں اوہی جانے، واہ، یا فیر جانے سوہنا رب۔ واہ واہ، اوہدے دل دیاں اوہی جانے یا فیر جانے سوہنا رب۔ اوہدے دل دیاں اوہی جانے یا فیر جانے اوہدا رب، یا فیر جانے سوہنا رب۔ اوہدے دل دیاں اوہی جانے یا فیر جانے سوہنا رب۔ اوہدیاں اکھاں ویکھیاں میں جو نازک تے شرمیلیاں نیں۔ واہ واہ۔ اوہدیاں اکھاں ویکھیاں میں جو نازک تے شرمیلیاں نیں۔ واہ واہ۔ تے شعر دیکھیا جے کہ شہد توں مٹھیاں گلاں کردا ہے۔ اچھا۔ شہد توں مٹھیاں گلاں کردا ہے، دل توں زہر آلودہ ہے۔ واہ واہ، شہد توں مٹھیاں گلاں کردا، دل توں زہر آلودہ ہے۔ واہ واہ۔ شہد توں مٹھیاں گلاں کردا ہے، دل توں زہر آلودہ ہے۔ اوہدیاں سطراں خط وچ پڑھیاں کالیاں نیں تے نیلیاں نیں۔ واہ واہ واہ۔ اوہدیاں سطراں خط وچ پڑھیاں کالیاں نیں تے نیلیاں نیں۔ تے شعر دیکھیا جے کہ جے نہ کفر دا فتویٰ لاویں، واہ، میں وی اک گل آکھ لواں۔ واہ واہ۔ جے نہ کفر دا فتویٰ لاویں، واہ واہ، میں وی اک گل آکھ لواں۔ اوہدیاں بُلھیاں حوراں نالوں لگیاں ڈھیر رسیلیاں نیں۔ واہ واہ واہ۔ اوہدیاں بُلھیاں حوراں نالوں لگیاں ڈھیر رسیلیاں نیں۔ سوہنا۔ تے مقطع ہے جی کہ اوہنے مینوں ہرمل بن کے، اوہنے مینوں ہرمل بن کے تیر ظلم دا ماریا اے۔ واہ واہ۔ اوہنے مینوں ہرمل بن کے تیر ظلم دا ماریا اے۔ اوہدیاں نوکاں تن تنویر ہن جیہڑیاں بہوں نوکیلیاں نیں۔ واہ واہ واہ۔ اوہدیاں نوکاں تن تنویر ہن جیہڑیاں بہوں نوکیلیاں۔